چاچو جی، میں تہاڈے ولے آ رہی ساں۔ کچھ منڈیاں نے میرا دوپٹہ وی چھکیا تے مینوں گلاں وی کیتیاں۔ اوئے بشیریا، اورے دوڑ کے آ۔ جی چودھری صاحب، کی ہویا؟ دسو۔ او بشیریا، او جا گڈیاں کڈھ لیا، بندے سد لیا، بندوقاں کڈھ، اسلحے منگا۔ جی چودھری صاحب، جی چودھری۔ ہنے، ہنے، جلدی توں جلدی۔ ہنے میں۔ او جنے ساڈی دھی رانی دی عزت ولے ہتھ اٹھایا سی، او ہتھ ہی وڈھ دیاں گے۔ تے جنے میلی اکھ نال ہی ویکھیا ہے، او اسی اکھ ہی باہر کڈھ دیاں گے۔ او بشیریا، اج او بندے اسی وڈھ کے رکھ دیاں گے۔ چاچو جی، تسی بیٹھو، ایہہ تہاڈا مسئلہ نہیں، میرے ابو دا مسئلہ ہے۔ پتر، ایہہ تیرے ابو دا ہن مسئلہ نہیں ہے، ایہہ ساڈی عزت اور ساڈے خاندان دی غیرت دا مسئلہ ہے۔ چاچو جی، میں تہانوں جاون نہیں دینی، تسی ایتھے بیٹھ کے میری گل سنو۔ پتر، جیہڑی ایہہ اپنی خاندان دی عزت ہے نا، ایہہ سانوں اپنی جان توں گھنی پیاری ہے۔ چاچو جی، بڑے افسوس دی گل ہے، تہانوں اپنی عزت دا خیال ہے، پر حضور صلی اللہ علیہ وآلہ وسلم دی عزت تے ناموس دا خیال نہیں۔ دھی رانی، تیرا آکھن دا کی مطلب ہے؟ میں کچھ سمجھیا نہیں۔ چاچو جی، جدوں مسئلہ تہاڈی عزت دا ہووے، تہاڈی پارٹی دی عزت دا ہووے، جدوں تہاڈی پارٹی دے لیڈر دی عزت دا مسئلہ ہووے، تہاڈی خاندان دی عزت تے غیرت دا مسئلہ ہووے، تسی ہتھ وی وڈھ دیندے ہو، اکھاں وی کڈھ لیندے ہو تے بندے وی مار دیندے ہو۔ تے چاچو جی، جدوں مسئلہ ساڈے حضور دی عزت و ناموس دا ہوندا ہے، تے اس ویلے تہاڈی عزت کتھے مر جاندی ہے؟ تے جدوں مسئلہ حضور دی ختم نبوت تے آندا ہے، تے اس ویلے تہاڈی غیرت دا جنازہ کیوں نکل جاندا ہے؟ تے میرے ورگیاں کروڑاں دھیاں دی عزتاں اس خاک تے قربان۔ تے جتھے میرے حضور دی اونٹنی نے قدم مبارک رکھا، دھیاں دیاں عزتاں واسطے، پارٹی دی عزت واسطے، پارٹی دے لیڈر واسطے، خاندان دی عزت واسطے بندیاں نوں وڈھن والیو، تے انہاں گستاخاں دے سر کدوں وڈھو گے؟ تے جیہڑے دنیا دے اندر ساڈے حضور دی گستاخیاں کر رہے نیں۔ تے چاچو جی، جنہاں پارٹیاں نال تسی رلے ہوئے ہو، او پارٹیاں حضور دے عزت و ناموس تے حملے کردیاں نیں۔ تے او آقا دی ختم نبوت دے ڈاکو ہن۔ تے او حضور دے گستاخاں دے ساتھی وی ہن۔ تے او پارٹیاں جنے وی ظلم و ستم کرن گیاں، اسلام اور دین نال غداری کرن گیاں، تسی بھاویں روزے رکھو، نمازاں پڑھو، تے تسی انہاں ظالماں دے ساتھی بن جاؤ گے۔ تے تہانوں فیر انہاں گلاں دا پتہ وی نہ ہووے، کیونکہ تسی انہاں پارٹیاں نوں سپورٹ کردے ہو تے انہاں پارٹیاں نوں ووٹ وی دیندے ہو۔